گڑے کے ناکھنا جا الصادق والامین بھئی اے سچا پیان دے اے امین پیان دے وال اوہے بندے جنہ نبی سہیں کو آقا کریم صلی اللہ علیہ وسلم دی زندگی مبارکہ دے ابتدائی 40 سالان دے انہاں ڈیہاں جائیں صادقی سجائی تے امینی سجائی تے پیچھے بل جڑی 40 سال کو نبی سہیں دی 53 سالہ لی زندگی یہ لوگاں جڑے مخالفت کھڑے کریں دیں یہ لوگاں جڑے نبی سہیں دی پوشت مبارک ہوتے نبی سہیں دی گردن مبارک ہوتے بحالت سجدہ کعبے دے نال حضور دے اتے اٹھ دی اوجڑی کھڑے سٹیں دیں وال یہ لوگاں جڑے طائف دے مکان تے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ہوتے زجر کھڑے کریں دیں حضور کو تکلیفہ نال مکلف کھڑے کریں دیں آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اتنی وڈی ذاتن کہ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے اتھائیں بھی اپنی رحمت دا دامن نہیں چھوڑا اتھائیں بھی آقا صلی اللہ علیہ وسلم دی خدمت دے جنہاں پہاڑاں دا فرشتہ ہی آ گیا تے آ کے عرض چکی تو سونا تساں آنکھوں تا چاہ ایک دفعہ تو تا ایک اشارہ تھی منے